ان صلاتی و نسکی میری قربانیاں بھی ان تکے دے واسطے اللہ واسطے میں بکرے بھی ذبح کیتے ان پائے میں گاواں بھی ذبح کیتے ان تا اللہ واسطے تو میں اپنی جان تے وجود سر تے پتھر بھی کھا دین تا اللہ واسطے کھا دین پائے ظالمہ میری اکھیاں دے سامنے میرے اللہ تے جگرہ معصوم بچیاں دے چہرہ تے تھپڑ مارن تا بھی للہ اللہ واسطے ان پیا میری جانی قربانیاں بھی اللہ واسطے میری مالی قربانیاں بھی اللہ واسطے میرے معصوم بچیاں دے چہرہ تے تھپڑ کھاونا تے میرے آنکھیں نال ویکھنا بھی للہ اللہ واسطے ان پائے اس گلو دنیا لے تو سو بھی قربانیاں روایت اللہ واسطے روایت اللہ تو علاوہ اور کسی دے نا دی قربانی نہ پائے روایت قل ان صلاتی و نسکی و محیایا او میں محمد رسول اللہ دی جتنی زندگی دے دہاڑے پائے تے جتنے اگو ہونے پائے کیونکہ آیت مبارک اس ویل نازل ہوئی جدا محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم زندہ آئین پائے میں محمد رسول اللہ جتنی بھی زندگی دے دہاڑے گزاری کھڑا پیا یا جتنی زندگی دے دہاڑے باقی پائے للہ اللہ واسطے پائے تو سبھی اپنی زندگی روایت اللہ دے نات دے روایت تو سبھی اپنی زندگی خرچ کرائے تو اللہ دے رات خرچ کرنی پے مماتی میرا دنیا تو ٹور وجڑا اے بھی للہ ایک اللہ واسطے پیا کہ او تو محمد رسول اللہ دا اے وفات پا وجڑا بھی اللہ دی توحید دی دلیل پے کہ او تو اللہ تو بعد اگر کوئی صدا زندہ روان ہوندا تا محمد رسول اللہ ہویا یہ پوری کائنات دا بھی سردار ہے وہاں جہان دا بھی سردار ہے پیا ساری دنیا تے اللہ نبی بنا کے بھیجا پیا سارے پیغمبراں کو اللہ وعدے بھی کی دیا ہے کہ میرا آخری نبی آونجے لَتُؤْمِنُنَّ بِهِ وَلَتَنْصُرُنَّ ایمان بھی گھینا بھائے ان دے نال ان دی امداد بھی کرے کہ او لا الہ الا اللہ دی دعوت ریوڑی تے جد لا الہ الا اللہ دی دعوت ہوڑی مصیبتاں بھی حاصل تکلیفاں بھی حاصل بڑے بڑے چنگے دشمن بھی بنوے سن بیگانے بھی دشمن بنوے سن اپنے بھی دشمن بنوے سن اس گل تہاڈا ساڈا وعدہ ہو گیا لَتُؤْمِنُنَّ بِهِ وَلَتَنْصُرُنَّ اگر او میرے رسول او موسیٰ کلیم اللہ او میرا ابراہیم خلیل اللہ جتنے پیغمبر بھی اللہ رب العزت بھیجے پائے ساریاں کو اللہ رب العزت وعدہ کی دائے بھی تو سو دنیا دی حیات نال زندہ ہو تے میرا محمد جوان آ جاوے محمد الرسول اللہ آ جاوے تے تو سمجھ کے کرنے اپنی شریعت بند چکرڑی اپنے کتاباں دی تبلیغ بھی بند چکرڑی لَتُؤْمِنُنَّ بِهِ وَلَتَنْصُرُنَّ پہلے نمبر تے ایمان گھینا وائے دوجے نمبر دے ہوتے میرے رسول نال مل کے تبلیغ کرنی ہے پئی اس گلو تے اللہ رب العزت قرآن مقدس نازل کیتا ہے پیا باقی ساری کتاباں منسوخ ہو گئی ہیں پیا تورات تے منسوخ ہے انجیل تے منسوخ ہے زبور تے منسوخ ہے صحیفے تے منسوخ ہے پیا قرآن دی موجودگی دے اندر نہ تورات دی تبلیغ ہو سکتی ہے نہ کسی اور کتاب دی منسوخ تبلیغ ہو سکتی ہے اللہ رب العزت سمجھا دیتا ہے پیا اوے دنیا لو سب کا کتاباں بھی میری ہیں اے قرآن بھی میرا ہے پیا اے کلام بھی میرے لیکن میرے آخری کلام دے ہوندے ہوئے سب کا کلام بھی میرے تھے نہیں چل رہے اس گلو سمجھا دیتا اللہ قرآن دے مقابلے دے اندر اپنی سب کا گالو نہیں آور دے دا اتے کہے دنیا دے مولوی یا پیر یا استاد دا قول بھی قابل قبول نہ ہو سی اتے قابل قبول کتاب گل ہو سی تو قرآن دی ہو سی یا محمد الرسول اللہ دی ہو سی نعرہ تکبیر بھائی جا کے اندر ثبوت دیو نعرہ تکبیر نعرہ تکبیر تاجدار ختم نبوت تاجدار ختم نبوت نعرہ تکبیر اس گلو اللہ علامہ عمر یاد دیروی علامہ احمد سعید خان ملتانی ملتانی تیرا قافلہ ملتانی تیرا قافلہ نعرہ اس گلوں قرآن دے ہوندے ہوئے کائیں آسمانی کتاب دی تبلیغ کرن دی بھی اجازت جلا مسئلہ سمجھائے جتے قرآن ہو سی اتے ہور کتاب دی تبلیغ نہ ہو سی تو قرآن دی تعالی رب العزت فرمائے فذکر بالقرآن میرا پیغمبر تو واز کریں تا قرآن دے نال کرے واز کے دے نال ہو سی
قرآن دے نالو سی تبلیغ کرے تا قرآن دی کرے میرا پیغمبر کہ ادو اساں تے کوئی قرآن دیتا ہے پیا اے قرآن تیری امت دی بھی عزت ہے تیری بھی عزت ہے تے ایک دیوار اسی سوفا تو سالو جدا ساڈے کول تو سامنے مار کے اساں جدا تو کو زندہ کرنے میدان محشر وچ میرا سونا تواڈے کول بھی پوچھو تے تیری امت کول وی اساں پوچھو اساں تو عزت علی کتاب قرآن دتی آئی پئی دسو کتنا عمل کر کے آیا وے اودے اوتے کتنا وفا کیتا نے اودے نال اوتے کہ اقصد اللہ لکھ لکھ وچے دے رہ گیا ہے پیسے وٹے دے رہ گئے چوراں کو سر تے چوے دے رہ گئے میں رمضان دے مہینے چ ڈاڈا تے 20 طلباء لے کے تے ختم پڑھ دے رہ گئے ہے راتی شبینے پڑھ دے رہ گئے لوگو یارو اللہ دی قسم قرآن دا مطلب نہیں سمجھے قرآن شبینیاں واسطے نہیں آیا ختمیاں واسطے نہیں آیا تیجیاں تے چلیسویاں واسطے نہیں آیا چوراں کو سر تے چواون واسطے نہیں آیا قرآن آیا تے کو ڈٹھے ہوئے بندے کو گھرے ہوئے کو چاہ کے سیدھے رستے تے کھڑا کرن واسطے آیا ہے لیکن دنیا سمجھے تو مطلب قرآن دا ہی ہوئے قرآن کو چمہ ڈال مقصود پورے نہیں ہوندے ہوندے قرآن کو سر تے چمہ ڈال مقصود پورے نہیں ہوندے ہوندے قرآن چنگا کر کے لپے کے سونا جیاں رول بنا کے تے دھی کو جہیز وچ دیواں نال حقوق پورے نہیں ہوندے قرآن دا حقوق تا اسی دے تے عمل جدا کر کے وکھے سے جیری گل اللہ دا قرآن اکسی ہوا منے دا ویسے تے جتھو اللہ دا قرآن رکے دا ویسے تو رک دا ویسے تا تو عمل بن سکدا ہے پیا اس گلوں جتنی بھی گلاں جاویں اول نمبر ہے تے قرآن دا ہے پیا دوجا نمبر ہے محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم دی سنت نمبر ہے